خطاب واسطے دعوت دیاں گا ساڑھے اکاڑے تو آئے ہوئے مہمان مقرر شیریں بیان واضح خوشالحان حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب مائک دیون اپنے خیالات دا اظہار فرمون حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان هذا القرآن يهدي للتي هي اقوم ایک بک انگریز بنائی ہے تے تجھی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رل گئی ہے تے تجھی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے تجھی بک وچ مقصد انسان او فیس بک نہیں ہوتے کم اونا جتھے کم اونا قرآن ماضی قریب اندر ہی تہاڈے گاؤں دے اندر آن دا ایک موقع میسر ہویا سی او دے اندر بھی قرآن کریم دی عظمت دی حوالے نال گفتگو شروع کی تھی جو انکمپلیٹ رہی ساڑھے میزبان انہاں دی بھی خواہش ہے میں بھی جانا کہ اس گفتگو نو مکمل کر دیتا جائے سامعین محترم قرآن کریم دی جو آئے مبارکہ دا کچھ حصہ میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے ایک اندر اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم قرآن ایسی کتاب ہے جو آپ کو ایسے رستے کی طرف رہنمائی کرتی ہے جو بالکل سیدھا ہے رستے دو طرح دے ہوتے ہیں ایک ہوتا ہے جلیبی وانگو سیدھا تے ایک ہوتا ہے بالکل سیدھا ایک ہوتا ہے بولو جلیبی وانگو سیدھا تے ایک ہوتا ہے بالکل سیدھا جڑا جلیبی وانگو سیدھا ہوتا ہے وہ بلا کے میں ہوتا ہے کسی بندے نے جانا ہوئے تو راہ پوچھی پائی میں فلانی جگہ تے جانا ہے تو کہیں گے ابھی اینج جا کے پھر اینج ہو جائیں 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 اینو کہیں نے جلیبی وانگو سیدھا اسی جدوں رات نو پروگرام کرنے نا آج تک دیڑے تے کئیاں جگہ تے رات نو پروگرام کر کے جدوں فارغ ہوئی دے نا تے جان لگی دے تے پوچھی دا پائی پنڈوں باہر نکل کے مین دے کے میں چڑھنا ہے تو پھر سانو انجی کہتے ہیں رات بالکل سیدھا ہے جی ٹینشن ہی کوئی نہیں بس انج سیدھا جا کے انج ہونا تے پھر انج تے ماڑا جائیں جو کہ دے اس راہ نو کہندے نے جلیبی وانگو سیدھا تے ایک ہوندا ہے بالکل سیدھا کسی بندے نو راہ پوچھو جی میں فلانی جگہ تے جانا ہے تو کہندا ہے جی بالکل
نک دی سیت سیدھے ٹرے جاؤ تسی پہنچ جاؤ انہوں کہندے نے بالکل سیدھا تے قرآن یہی کہہ رہے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم قرآن ایسے رستے دی طرف رہنمائی کردا ہے کہ ایڈا سیدھا ہے جڑا اس راہ تے چل پیا تے ٹر پیا نہ سجے ویکھو نہ کھبے ویکھو نہ کوئی ٹرن تے نہ کوئی یو ٹرن بالکل سیدھا تر جاؤ گے حوض کوثر تو دیاں جنت الفردوس ادھر چلے جاؤ گے لیکن ادھر ہی 4 کم کرنے پہنے کنے بولو تو یار تسی بول دے ہی کوئی نہیں کرے کی روڑا ہے ڈرے تا نہیں پہ تھوڑا بولو بھی نا نال نال میں نے پتہ لگے بھی تسی جاگ دے ہو بیدار ہو تے گل سمجھ آ 4 کم کرنے نے کیڑے سب تو پہلے نمبر تے قرآن پاک نو پڑھنا ہے دی تلاوت کرنی اے حق کے قرآن دوسرے نمبر تے قرآن پاک نو سمجھنا ہے قرآن پاک نو نال بولو میرے دور قرآن پاک نو سمجھنا ہے تیسرے نمبر تے جو قرآن پاک کتاب و سنت دی روشنی چ سمجھ آ جائے او تے عمل کرنا ہے کی کرنا عمل کرنا تے چوتھا کام عمل کر کے تے حکیم دے نسخے درہ اپنے کوڑی نہیں رکھنا اگے بھی پچانا ہے لوگوں نے بھی دسنا ہے میں پائی کام میں جے تے انج کرو اے 4 کام کرنے جڑا بندہ قرآن کے یہ 4 حقوق ادا کرتا ہے اللہ دی قسمیں او دنیا تے تردہ پھردہ رب دا ولی ہے وہ دنیا تے تردہ پھردہ رب دا ولی ہونے نا 4 کمہ دی تھوڑی تشریح بیان کرنے ذرا توجہ کرنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم اللہ اے قرآن پاک دی سب تو پہلی وحی ہے اللہ پاک دا سب تو پہلا حکم جڑا بندیاں دی طرف آیا ہوئے حکم ہے آسمان تو اللہ پاک نے سب تو پہلا حکم نازل فرمایا اقرا اے دا معنی کیے پاڑ میرا سونا سونیاں قرآن پڑھو اپنے امتیاں نو آنکھو بھی قرآن پڑھن صحابیاں نو آنکھو او بھی قرآن پڑھن اپنیاں بیویاں نو آنکھو او بھی قرآن پڑھن اپنیاں بیٹیاں نو آنکھو او بھی قرآن پڑھن شہریاں نو آنکھو او بھی قرآن پڑھن پیڈواں نو آنکھو او بھی قرآن پڑھن اقرأ سب تو پہلا حکم اللہ پاک نے نازل قرآن پڑھن دے بارے کیتا ہے اللہ اے پہلا حکم ہے تے پھر اللہ پاک نے دوجا حکم نازل کیتا او کیڑا حکم ہے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا
اللہ اللہ میں قربان جاواں فرمایا ہے کملی اوڑھنے والے پیغمبر اپنے بدن تے چادر اوڑھن والے میرے سونیا محبوبا قم اللیلا رات نو قیام کریا کرو رات نو اللہ دے سامنے کھڑے ہو جایا کرو نصفہو ادھی رات قیام کریا کرو اوین قسم منہو قلیلا یا ادھی تو بھی ادھی رات قیام کریا کرو ساتھ لفظہ جمانہ کہہ لو اے میرے محبوب نماز عشاء پڑھو سو جاؤ رات دا پہلا حصہ بھی سو کے گزارو دوجا حصہ بھی سو کے گزارو جدو رات دا پچھلا پہرا جائے تیسرا حصہ شروع ہو جائے پھر سونا نہیں میرے پیغمبر پھر کھڑے ہو جانا ہے بستر چھڑ دینا ہے نیند چھڑ دینی ہے اللہ میں جاگ کے بستر چھڑ کے تے میں کرنا کیے فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا میرے سونیاں پھر جاگ کے قرآن دی تلاوت کرنی ہے پھر رات نو قرآن پڑھنا ہے مصلی تے کھلو جانا ہے وضو بنا لینا ہے ہاتھ بن لینے نے تے ساڑھے سامنے کھلو کے قرآن دی تلاوت کرنی ہے اللہ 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 اپنے نبی نو قرآن پڑھن دا حکم دیندے پہنے ناڑتیاں بھی حکم دیتا جا رہا ہے رات نو اٹھیا کرو ساری ساری رات سویا نہ کرو بلکہ رات دا کچھ حصہ اللہ پاک دی کتاب دی تلاوت لی وقف کریا کرو تیسرا مقام اللہ دے قرآن دا اے دو ایتاں دو حکم آئے قرآن پڑھن دے بارے ہن تیجا حکم آیا ہے اللہ پاک فرماتے نے سورہ کہف اندر سورہ بنی اسرائیل دے اندر اللہ فرماتے نے اقم الصلاۃ لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا میرے پیغمبر فجر دے وقت قرآن زیادہ پڑھیا کرو نماز فجر دے اندر قرآن دی تلاوت زیادہ کریا کرو اے ہی بجائے میرے پیغمبر نماز فجر دے اندر 100 ایتاں پڑھیا کر دے جان یا 60 ایتاں پڑھیا کر دے جان فرمایا قرآن الفجر فجر میں قرآن زیادہ پڑھو میرے پیغمبر سنیا کیوں زیادہ پڑھنے اللہ فرمایا ان قرآن الفجر کان مشہودا فجر دے وقت فرشتے آئے ہوئے ہوندے نے جویں اج میں گناہگار آیا اس پنڈ دے بھی بندے آئے ہو باہروں نہیں چل کے آئے ہو آؤ یار چلیے اکاڑے تو ایک بندہ آ رہی ہے وہ قرآن پڑھے گا اسی قرآن سنیں گے دو بچیاں نے قرآن حفظ کیتا ہے ایک بچہ قرآن پڑھے گا اسی سنیں گے پھر دوسرا بچہ قرآن پڑھے گا اسی سنیں گے اللہ فرماتے نے ان قرآن الفجر کان مشہودا میرے پیغمبر فجر وچ قرآن زیادہ پڑھیا کرو کیونکہ دن والے فرشتے بھی تے رات والے فرشتے بھی فجر ٹائم کٹھے ہو جاندے نے اس گلوں لوگ قرآن پڑھن گے اسی انہاں کولوں قرآن سناں گے ان قرآن الفجر کان مشہودا جنہوں نے رات گزاری ہوتی ہے وہ جاتے نہیں اور جو آئے ہوتے ہیں وہ بھی حاضر ہوتے ہیں کس لیے فجر دا ٹائم ہے کاری قرآن پڑھیں گے قرآن سنیں گے آپ جب فجر کے وقت قرآن پڑھتے ہیں آپ کو مبارک ہو ادو تہاڈا قرآن آسمان دے فرشتے سننا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار قرآن دی تلاوت اتنا خوبصورت عمل ہے اتنا زبردست عمل ہے حدیث پاک اندر آمدہ ہے حضرت جبریل امین علیہ السلام عرض کرتے نے سونے نبیہ کیا تو ہمیں اس گل دا پتہ ہے اللہ پاک عرش بری تے مستوی سب تو زیادہ کیڑی آواز نو سن دے نے کیڑی آواز نو سننا پسند کر دے نے اور میں جبریل میں تے نہیں جاندا فرمایا سونیا
جدوں تسی مدینے وچ بیٹھ کے قرآن پڑھتے ہو اللہ پاک کان لا کے تہاڈا قرآن سن دے نے میرا سونا قرآن پیا پڑھدا ہے میرا محبوب قرآن پیا پڑھدا ہے اللہ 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 میں صدقے قرآن دی کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دی کاری تو قرآن دی محفل پیاری تو اتھی رحمت رب دی وس دیئے اے آلہ دنیا ساری تو او قرآن جتھے پڑھیا جاوے اتھی رحمت پر پئی آوے جماعت فرشتیاں دی آوے حد یاد خدا خود فرماوے کیا شان دی عظمت محفل دی او میں صدقے برش انواری تو میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اللہ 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 خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا پہلا کام آپ نے یہ کرنا ہے کہ قرآن کی تلاوت کرنی کو انشاءاللہ اللہ حکم دے رہے ہیں پڑھو بار بار پڑھو بار بار پڑھو اللہ اللہ میں نبی پاک پتہ کنا قرآن پڑھ دے سن آؤ میں تنو دساں اللہ اللہ توجہ کرنا حضرات محترم اللہ دے نبی اینا قرآن پڑھیا کر دیتا راضی بیان کردہ ہے ایک دن نبی پاک نماز عشاء تو بعد آپ نے قیام فرمایا میرے پیغمبر قرآن پاک پڑھن لگ پہ حالت قیام اندر پہلا پارا بھی پڑھ گئے دوجا پارا بھی پڑھ گئے تیجا پارا بھی پڑھ گئے چوتھا پارا بھی پڑھ گئے میرے پیغمبر نے سورہ عمران ساری پڑھ دی سورۃ البقرہ ساری پڑھ دی میرے پیغمبر نے سورہ نساء پڑھ دی یعنی میرے پیغمبر نے ایک کو رکعت وچ کم از کم 4 تو 5 پارے قرآن پاک دے پڑھے اتنا قرآن پاک پڑھیا کر دے سن نبی پاک اتنی تلاوت فرمایا کر دے سن میرے پیغمبر تے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ جے کنا قرآن پڑھیا کر دے سن صحیح البخاری وچ لکھی آئے ہیں حضرت ابو بکر صدیق نے مکے دے اندر اپنے گھر دے باہر ایک چبوترا بنایا ایک تھڑا بنایا جنوں آپاں تھڑا چبوترا کنے باہر بنا نہیں دا جدا تھڑا بنایا تے حضرت ابوبکر صدیق اس تھڑی اتے بہ کے قرآن پڑھیا کرتے سن تے جناب صدیق جدو قرآن پڑھتے سن تو نہ کڑوں اپنی آنسو روکے نہیں سن جاندے حضرت صدیق قرآن پڑھی جاندے نالے روئی جاندے قرآن پڑھی جاندے نالے روئی جاندے حضرت صدیق اینا قرآن پڑھدیاں رویا کرتے سن کہ مشرکان دیاں عورتاں آپ دیر گرد مجمع لا کے کھڑا ہو جاندیاں سن مشرکان دے بچے مشرکین مکہ دے بچے حضرت صدیق دیر گرد جمع ہو جاندے سن انہوں کی اندہ پہ آئے ایک کیوں روندہ پہ آئے حتیٰ کہ اتنا ہجوم لگ جاندہ مکے دے بڑے بڑے چودریاں نو خطرہ پہ گیا کہ صدیق دا قرآن سن کے ساڑیاں بیبیاں مسلمان ہی نہ ہو جان ساڑھے نکے نکے بچے کتے کلمہ نہ پڑھ لین اینج پڑھی دائی قرآن اینج پڑھی دائی قرآن تو پتہ نہیں کہ میں پڑھنا ہے قرآن اینج پڑھ
جڑا تیرے کول بیٹھ کے سنن لگ جائے وہ متاثر ہو جائے انج پڑھیا کر قرآن پڑھدا بال کیوں نہیں سکھ دے جے قرآن پڑھن دا بال سکھ قرآن انج پڑھیا کر کہ تیرے کول بیٹھایا بندہ متاثر ہو جائے تلاوت قرآن تو حضرت عمر کنا قرآن پڑھیا کر دے جان سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ جدو آپ شہید ہوئے نے آپ تے حملہ ہویا ہے آپ نماز دی حالت وچ نے تے قرآن ہی پڑھ دے پینے قرآن پڑھ دے آپ تے حملہ کیتا گیا ہے اور بخاری شریف وچ آندا ہے حضرت عمر قرآن پڑھ دے پینے ایک دن فجر دی نماز پڑھا دے پینے تے پڑھا دے سید تے پہنچے نے کیڑی انما اشکو بسی و حزنی اللہ حضرت عمر یہ تو پڑھ کے نہ روئے نے راوی کہندا میں پچھلی صف وچ کھڑا سا تے حضرت عمر دیاں چیخاں دی آواز میرے پچھلی صف وچ آندی پئی سی حالانکہ کدو سپیکر بھی نہیں سن ہوندے تے نمازی بھی بڑے زیادہ ہوندے سن ہن تے ساڈے نمازی کوئی نہیں ہوندے اینے نمازی سن لیکن حضرت عمر دی آواز رون دی پوری مسجد وچ گونج رہی ہے انج قرآن پڑھیا کر انج قرآن پڑھیا کر سیدنا حضرت عثمان کنا قرآن پڑھیا کر دے جان حضرت عثمان نو قرآن پڑھ دیاں شہید کیتا گیا ہے انج قرآن سامنے پہ آئے اور آپ تلاوت کر دے پیانے ایتھے پہنچے نے صبغت اللہ ومن احسن من اللہ صبغا ونحن له عابدون قل اتحاجوننا فی اللہ وهو ربنا وربکم ولنا اعمالنا ولکم اعمالکم ونحن له مخلصون سیدنا حضرت عثمان قرآن پڑھ دے پینے قرآن پڑھ دیاں حملہ آپ تے کیتا گیا ہے آپ دی گردن و تن تو جدا کر دیتا گیا ہے تے آپ تے بدن پاک دا خون گری آئے تے رب دے قرآن تے گری آئے اور لوگوں کسی دی شہادت دی گواہی میدان بدر دے گا کسی دی شہادت دی گواہی میدان احد دے گا عثمان وہ قاری ہے جس کے شہادت کی گواہی دے گا رب کا قرآن دے گا اللہ میں قربان جاما اینا قرآن پڑھیا کر دے سن حضرت ابو ہریرہ کنا قرآن پڑھ دے سن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ روزانہ ہر روز ڈیلی ایوری ڈے روزانہ ہر روز حضرت ابو ہریرہ دے گھر اندر ساری رات قرآن پڑھیا جاندا ساری رات قرآن پڑھیا جاندا کیویں بھلا گھر وچ تین جی نے ایک سیدنا حضرت ابو ہریرہ ایک آپ دی زوجہ محترمہ ایک آپ دا خادم پہلے خادم پڑھدا ہے ادھی رات اور آپ دا ایک قصہ خادم تلاوت کردا ہے وہ سو جاندا ہے پھر آپ دی زوجہ محترمہ اٹھ دیاں نے وہ تلاوت کر دیاں نے پھر وہ سو جاندیاں نے پھر رات دے آخری سے حضرت ابو ہریرہ اٹھ پیندے نے وہ تلاوت کردے نے ایوری ڈے روزانہ حضرت ابو ہریرہ دے گھر وچ ساری رات قرآن پڑھیا جا دیا ہے اللہ میں قربان جاواں تسی کہو گے یہ تے پرانیاں گلاں نے یہ تے اس دور دیاں گلاں نے جدوں فیس بک نہیں سی ہوندی جدوں ٹی وی شیوی نہیں سن ہوندے ہن کدوں لوکاں وچ امر رہ گئے نے نا اج بھی دنیا تے لوگ جدے موجود نے جڑے قرآن کثرت نال پڑھدے نے حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ رمضان المبارک دے اندر تین قرآن پاک ساڑھے تے حافظ تراویاں چیک قرآن مکمل کر دینے نا حافظ محمد گوندلوی تین قرآن پاک مکمل کریا کر دے جان دساں دنہ بچ ایک قرآن پاک مکمل اگلے شریف بچ دوجہ قرآن پاک مکمل تیسرے شریف بچ تیجہ قرآن پاک مکمل کی معنی یعنی روزانہ رمضان بچ تراویاں بچ ایک پارا نہیں دو نہیں بلکہ تین پارے پڑھیا کر دے جان روزانہ تین پاریاں دی تلاوت کریا کر دے جان اللہ حافظ عبدالسلام بن محمد بھٹوی رحمت اللہ علیہ اے مرید کے جڑے شیخ الحدیث جان 2-3 سال پہلا فوت ہوئے نے یا کچھ زیادہ سال ہو گئے حافظ
عبد السلام پٹوی رحمت اللہ علیہ اینا قرآن پڑھیا کر دے سن ایک پارا صبح پڑھ دے سن ایک پارا دوپہر پڑھ دے سن ایک پارا شام پڑھیا کر دے سن تے جس دن صبح قرآن دا ایک پارا نہیں سن پڑھ دے او دن ناشتہ ہی نہیں سن کر دے کہندے ہوندے سن آج میرے روح نے کھانا نہیں کھاتا آج جسم نے بھی کھانا نہیں کھانا آج میری روح نو غذا نہیں ملے آج میرے جسم نو بھی غذا نہیں ملے گی انہا قرآن پڑھیا کر دے سن سینیٹر پروفیسر حافظ جناب ساجد میر رحمہ اللہ تعالی حضرت کنا قرآن پڑھیا کر دے سن زندگی دی آخری ایام تک قرآن پاک نال جڑے رہتے نہیں تلاوت کر دے رہنے کہ آپ جدو سفر کرتے نے اسی سفر وچ گانے نہ لینے ہاں کوئی سفر وچ دوڑے لا لیندا ہے کوئی سفر وچ چغلیاں کر لگ جاندا ہے کوئی سفر وچ غیبتاں کر لگ جاندا ہے پروفیسر ساجد میر رحمہ اللہ جب سفر کیا کرتے تھے تو سفر میں قرآن پڑھا کرتے تھے ڈرائیور کہندا ہے میں گڈی چلانی شروع کر دینی انہاں قرآن پڑھنا شروع کر دینا کوشش کرنی کہ نال کسی نو نہ بٹھایا جائے ڈرائیور ہوے تے آپ ہن بس دو بندے گڈی وچ سفر کرن کوشش کرنی تیجا بندہ نہ بیٹھے کیوں نہیں بیٹھن دیندے سن اس لیے نہیں بیٹھن دیندے سن تیجا بندہ گلاں لا لیندا ہے تے قرآن دی تلاوت رہ جاندی ہے پر میں کردے سن میں بندیاں نال گلاں کرن تو بہتر سمجھنا بندیاں دے رب نال گلاں کراں اللہ پاک نال گلاں کریا کراں انہاں قرآن پڑھیا کردے سن اللہ اللہ میں قربان جاواں میری نانی محترمہ اے ہنے قاری یوسف صاحب باہر چلے گئے جہاں ان کا مدرسہ ہے نا قاری یوسف صاحب کا جو مدرسہ ہے مدرسے کی دیوار اور ہماری دیوار ایک ہے میرے جڑے نانکے نے ننیال میرے انہاں دی دیوار تے مدرسے دی دیوار ایک کے ہن فوت ہو گئے کچھ چھوڑ کر کے چلے گئے میری ولادت تے پیدائش بھی اسی جگہ دی ہے میری نانی محترمہ اللہ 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 انہاں قرآن پڑھیا کردیاں سن شاید پردے وچ میریاں ماواں بہناں سندیاں ہون میری نانی محترمہ نے ایک کپڑے دا چوڑا سوایا ہویا ایک کپڑے دا جی کر کے بیگ سوایا ہویا ہے اودے وچ قرآن ہمیشہ رکھیا کردیاں سن جدوں سفر تے جانا اوپر سو بکسا جی کر کے پا لینا تے جناب جدوں سفر تے بیٹھ جانا تے قرآن کھول کے تلاوت کر لگ جانی وہ جناب انج سمجھنا پرسی میری نانی محترمہ دا پردے وچ بیٹھن والیو میریو ماؤ بہنو اج تواڈے کول وی پرس موجود نے کسے میری جناب کسے دا پرس 5000 دا کسے دا پرس 10000 دا تے وچ کیے قرآن کوئی نہیں وچ سرخیاں ہی سرخیاں وچ پاؤڈر ہی پاؤڈر وچ لالیاں ہی لالیاں تے وچ جناب کریماں ہی کریماں گولڈن پرلی وچوں لبے گی فیس فریش بھی وچوں لبے گی سٹل مین بھی وچوں لبے گی تے فائدہ بیوٹی کریم بھی وچوں لبے گی تے فیئر اینڈ لولی بھی وچوں لبے گی سارے زمانے دیاں کریماں وچ موجود نے قرآن کوئی نہیں قرآن دی تلاوت کوئی نہیں قرآن نال محبت کوئی نہیں قرآن نال پیار کوئی نہیں میری یہ بہنا اللہ دی قسم زمانے دیاں ساریاں لالیاں تے سرخیاں تے کریماں بھی تینوں حسن نہیں دے سکدیاں جڑا حسن تینوں قرآن تے نماز نال رب عطا کرے گا اللہ اللہ میں قربان جاواں قرآن پڑھیے حافظ ابتسام لائی ظہیر حافظہ اللہ تعالی اج تک انہاں نوں ویکھیا گیا ہے وہ جدوں بھی کسی سفر تے جاندے نے یا کسی سٹیج تے بیٹھ جاندے نے جدوں تک تقریر دی باری نہیں آندی وہ اپنے موبائل تو قرآن کڈ لیندے نے تے قرآن پڑھ لگ جاندے نے قرآن دوست بن جاؤ قرآن دوست بن جاؤ قرآن نو اپنے خلوت دا ساتھی بنا لو قرآن نو اپنی جلوت دا ساتھی بنا لو قرآن نو اپنے سفر دا یار بنا لو قرآن نو اپنے رحمان دا قرآن نو اپنا یار بنا لو آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا او چاڑی رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو غورانی دین سلامی پال سنت والا گینا آمن لے قرآن دا کہنا اج تو جنت وچ کر لینا خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا
المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا قرآن نر جاری پالو قرآن پڑھنا کہو انشاءاللہ پڑھنا ہے کہ نہیں پڑھنا تلاوت کرو قرآن دی پہلا کام کرنا ہے تے دوجا کیڑا کرنا ہے اینو سمجھنا ہے کہیں دا کیے اے دستا کیے اے بیان کی کردا ہے اللہ اللہ میں قربان جاواں سی قرآن پہلی گل پڑھ دے نہیں جے پڑھنے آتے سمجھ کے نہیں پڑھ دے اللہ اللہ توجہ کرنا قرآن پڑھیا کر لیکن سمجھ کے پڑھیا کر غور کر کے پڑھیا کر تے قرآن سمجھائے گا کون قرآن سمجھائے گا کون وہی سمجھائے گا نا جدی تے اترے آئے کیوں بھائی قرآن وہی سمجھائے گا نا جس پہ قرآن نازل ہوا ہے کوئی دوسرا تو سمجھا نہیں سکتا یہ ایک گھر ایک بندہ بناتا ہے جس کا گھر ہو وہی بتائے گا ایدہ فلانا دروازہ کتھے آ ایدہ ڈائننگ ٹیبل کتھے آ ایدہ ڈرائنگ روم کتھے آ ایدہ بیڈ روم کتھے آ جیدی شے ہوئے جیدے متعلقہ ہوئے وہی دسے گا نا قرآن نازل ہویا نبی پاک کرو تے سمجھ دے پیاں مولویاں کرو قرآن نازل ہویا نبی پاک تے سمجھ دے پیاں بندیاں کرو سمجھ دے پیاں فلانے کرو کسی سے نہ سمجھو قرآن اس سے سمجھو جس پر قرآن نازل ہوا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار تے جے نبی پاک کو قرآن سمجھو گے تے پھر تانو نبی پاک دی زبان جو نکن والیاں گلاں منڑیاں پین گیاں تے جے نبی پاک دی زبان جو نکلیاں گلاں منو گے پھر تانو حدیث مننی پے گی تے جے حدیث منو گے پھر گل نہیں چلے گی کہ سانو کلا قرآن کافی گے کوئی لوڑ نہیں حدیث دی جڑے بندے کہندے نے سانو کلا قرآن کافی ہو غلط کہندے نے اصل وچ انہاں نو حدیث دی ضرور ہو وہ قرآن بھی نہیں مانتے جڑے کہندے نے سانو کلا قرآن کافی ہے ہم حدیث کو نہیں مانتے صحیح معنوں میں وہ حدیث کو بھی نہیں مانتے ہر قرآن نازل ہی نبی پاک تے ہویا ہے تے جے نبی پاک نو ہی نہیں مننا تے قرآن کیویں تسی مانتے ہو اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار قرآن سمجھو لیکن سمجھن واسطے ضروری ہے میرے پیغمبر دی رہنمائی نبی پاک دی ذات پاک کو قرآن سکھنا ہے میرے پیغمبر کو قرآن سمجھنا ہے جدو نبی پاک کو قرآن سمجھ کے پڑھو گے پھر قرآن سمجھ بھی جائے گا اجڑا ساڈا قرآن نال دل نہیں نہ لگدا اسی قرآن سننے ہاں لیکن جدو قاری صاحب تھوڑی تلاوت لمبی کر دین اسی ٹینشن لے جانے ہیں گھبرا جانے ہیں کیوں سانو پتہ نہیں لگدا او کہندے کی پیانے او پڑھدے کی پیانے انج سمجھو میں تقریر کردا پیاں پنجابی وچ پنجابی مینوں بھی آندی ہے پنجابی تانوں بھی آندی ہے میری بھی مادری زبان ہے تہاڈی بھی مادری زبان ہے تے کدوں دا میں تقریر کردا پیاں تسی بیٹھے سنی جاندے ہو تے جے ایتھے میں تقریر کر لگ جاواں پشتو وچ نہ مینوں بولنی آوے نہ تانوں سمجھ آوے تسی 5 منٹ بھی نہیں بیٹھنا 5 منٹ تو بعد تسی اٹھنا شروع کر دیو گے کیوں جدوں بندے نوں سمجھ نہ آوے کی کیا جا رہا ہے تے بندہ توجہ نہیں کردا اسی قرآن وال توجہ تاں نہیں کردے کیونکہ قرآن نوں سمجھ دے کوئی نہیں سانو سمجھ آندا کوئی نہیں سمجھو قرآن پاک نو ایڈا بہترین طریقہ ہے بے قرآن پاک دا ترجمہ پڑھیا کرو ترجمہ بڑا ضروری ہے قرآن پاک دا مسجداں دے اندر باقاعدہ ترجمہ کلاس لگاؤ تاکہ سمجھ آئے قرآن کی کہندا پیا ہے کی گل سمجھاندا پیا ہے قرآن پاک اللہ اللہ نے قربان جاواں ایک ایک لفظ آج کل تے کم اوکھا ہی کوئی نہیں موبائل وچ قرآن دا ترجمہ موجود ہے تہاڈیاں الماریاں وچ قرآن دے ترجمے پے نے روزانہ ایک آیت پڑھ لئی نالے او دا ترجمہ یاد کر لیا انج کر کے قرآن دا ترجمہ یاد کردے جاؤ قرآن نو سمجھدے جاؤ جدوں تانوں قرآن سمجھ وچ آئے گا اللہ دی قسمیں پھر تانوں پڑھن دا لطف بڑا آئے گا پھر تانوں قرآن پڑھن دا سکون بڑا آئے گا پھر قرآن پڑھن دا قرار بڑا آئے گا سمجھ کے پڑھو قرآن پاک نبی پاک دے یار انی دیر پلا کے میں قرآن پڑھ لیندے سن وہ تاں ہی پڑھ لیندے سن کیونکہ انہوں نے سمجھ ہوندا سی قرآن اسی قرآن سمجھ دے نہیں تاں ہی روڑے بڑے پینے اللہ اللہ جڑا باپ آئے نا
اور آگے کہے خاص کر میرے کل جڑا باپ آکے میں نو کہے مولانا دعا کرو میرا پتر میرا نافرمان ہے میرا بیٹا میری گل نہیں ماندا تے میں نہیں کہنا میں دعا کراں گا نہیں میں نو کہنا بابا جی پہلے میں نو ایک گل دسو قرآن پاک دیاں جن آیتاں وچ تہاڈا ادب لکھیا ہے او آیتاں تسی پڑھیاں نے اگے میں نہیں پڑھیاں انہاں دا ترجمہ تسی پڑھیا ہے اگے میں نہیں پڑھیا تے تسی آدے بچے نو پڑھایا ہے اگر میں نہیں پڑھایا تسی اپنے بچے نو وہ آیتاں دا ترجمہ یاد کروایا ہے اگر نہیں کروایا وہ جدو تسی اپنے بچے نو قرآن دیاں آیتاں دا ترجمہ نہیں پڑھایا جنہاں وچ تہاڈا ادب لکھیا ہے تے بچے نے تہاڈا ادب کیویں کرنا ہے تسی انہوں بیالوجی پڑھائیے نا تے بیالوجی کردا پھردا ہے تسی انہوں جناب کمپیوٹر کورس کروایا ہے کمپیوٹر چلاندا پھردا ہے موبائل دا سافٹ ویئر سکھایا ہے وہ کر جو پڑھایا ہے کیتی جاندا ہے جو پڑھایا ہی نہیں وہ کیویں کرے اس واسطے آپ بھی قرآن پڑھ اپنے بچیاں نو بھی قرآن پڑھا سمجھ کے پڑھ قرآن پاک سمجھ کے پڑھ قرآن پاک جدو سمجھ کے قرآن پاک پڑھیں گا پھر اللہ دی قسمیں لطف وکرا ہوئے گا تلاوت دا پھر سکون وکرا ہوئے گا قرآن پاک دی تلاوت دا قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے وہ جو نبیاں بیچ یگانا ہے اللہ جبریل قرآن نیام داریا خاراں بچیا کے پڑھاں داریا میں پڑھیا نہیں کہ پیغمبر اور رب کہتا ہے پڑھیا جانا ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے اللہ اللہ خالق کائنات دا قرآن ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ بالقسم قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ زندہ باد دوسرا کام یہ کرنا ہے کہ قرآن کو سمجھنا ہے کوئی انشاءاللہ سمجھو گے کہ نہیں جے نہ سمجھ کے پڑھو گے تو ساڑھا نقصان نہیں کرنا آلدہ ہی کرنا پھر مولوی آن گے ایتا کوئی اور پڑھ جان گے ترجمہ کوئی اور کر جان گے تسی جناب مغرب اور میں پھر ایک بھی گل سنائی میں نے یاد آ جان دی گل وہ نا ایک بندہ فوت ہو گیا تے او دا جناب نا ایک پتر سی تے دولت بڑی زیادہ سی تے ماں جڑی نا او دے دل جے خیال آیا بھی یہ ساری جائیداد مل جائے پتر نو کام ٹھیک نہیں کوئی انجا جگاڑ لانا چاہی دا ہے وہ مولوی صاحب کوڑائی آکو نے آکھا مولوی صاحب ایک قرآن پاک جو کوئی انجی دی آیت ہے کہ بھی تو ثابت ہوتا ہے بھی جدو باپ فوت ہو جائے تو ساری جائیداد مانو مل دی انہیں ہے جی انجی دا کوئی مسئلہ ہے تے کوئی نہیں تے ماں پا بنا آلا اینجا مسئلہ ہے کوئی نہیں بنا لیا مسئلہ بن بھی جاندہ بن جاندہ انہیں چلو کل میں آدھے پتروں لے کے آواں گی تو تسی مسئلہ بنا رکھیا ہے میں بڑھا لیا انہیں ہے بھی ناڑا انجے جمعی ہونا پیسے پوسے بھی ہے وہ بھی ٹھیک ہے اگلے دنوں پتروں لے کے آئی کہنے لگی پتر جدو باپ فوت ہو جائے نا تے باپ دے فوت ہو جان تو بعد ساری جائیداد ماں نو مل دی انہیں اما تو تیرے کو سنے ٹھیک ہے کوئی حصہ ہے وچ ماں دا لیکن اصل تے وارث پتری ہے نا جائیداد تے انہیں نہیں قرآن تے لکھیا ہے کہ باپ دے فوت ہونے تو بعد ساری جائیداد ماں دی انہیں وہ کتے لکھا ہے میں تو مولوی صاحب نے پوچھا دے نہیں آؤ جی مولوی صاحب کو جلے ہاں بھی مولوی صاحب وہ کتے لکھی ہے جدے چ بھی قرآن ساری جائیداد جڑی وہ باپ تو بعد ماں نو مل دی انہیں اے ویکھو لکھا قرآن کتے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ماں کا سب و ماں کا بول دے نہیں وہ ماں کا سب انہیں ماں کا سب ہے قرآن لکھیا ہے ماں کا سب ساری جائیداد ماں دی سب کچھ
ਕੁਝ ਮਾਂ ਨੂੰ ਲੱਭਣਾ। ਹੁਣ ਜੇ ਉਹਨੂੰ ਤਰਜਮਾ ਹੁੰਦਾ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੌਲਵੀ ਜੀ ਡੰਡੀ ਨਾ ਮਾਰ, ਮੌਲਵੀ ਜੀ ਡੰਡੀ ਨਾ ਮਾਰ। ਲੇਕਿਨ ਉਹ ਵਿਚਾਰਾ ਮਾਂ ਕਾ ਸਾਬੀ ਸੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ, ਮਾਂ का साबी सी। तर्जमा पढ़िया करो अल्लाह दे बंदो, ताकि आपको पता चले आपके पास आने वाला पढ़ क्या रहा है, तर्जमा क्या कर रहा है। क्या जो पढ़ रहा है वही तर्जमा कर रहा है या कुछ और कर रहा है। इन्ना कते करो यार, अल्लाह अल्लाह अल्लाह। दो काम तीजा काम के थकता नहीं क्या माशाल्लाह। हाथ खड़े को खोज कर मैंने पता लगे केड़े थके ने, कोई नहीं इन्ने के थके इन्ने के थक जाने मैंने। खैर अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात दी वकार। तीजा काम केड़ा करना, बस जल्दी जल्दी मुकन लगी गल। अल्लाह अल्लाह अल्लाह। चौड़ तो नहीं ठंडे अब कोई नहीं आगे है गया अच्छा है गया। अल्लाह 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 तवज्जो को मौलाना मरहूम शाकिर साहब कहते हैं है गया। अल्लाह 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 तवज्जो करना हजरात दी वकार गौर कर दे जाना दरा। तीजा काम केड़ा करना है, तीजा काम करना है जो पढ़ना है जो समझना है, फिर ओदे ते अमल भी करना है, ओदे ते अमल भी करना है। पढ़ी जाने अमल कोई नहीं कर दे, जे अमल कर दे होइए ते सारा रमजान कारी साहब दे पीछे नमाज पढ़ने वाला दाड़ियां किवें मुना देंदा है। जैसे कुरान उत्ते अमल करदे होइए सारा रमजान विच पूरा कुरान पीछे सुनने वाला बंदा ये फिर जनाब ये किवें जनाब सूद खान लग जाता है। सारा रमजान कारी साहब दे पीछे कुरान पर सुनने वाला ये फिर गाने किवें सुन लैंदा है, ये फिर फिल्मां किवें वेख लैंदा है, ये बुराइयां किवें कर लैंदा है। सारा कुरान पढ़ गया दाढ़ी फिर भी नहीं रखदा, सारा कुरान सुन गया सूद फिर भी नहीं छड़दा, सारा कुरान सुन गया ते जनाब गाने फिर भी नहीं छड़दा, सारा कुरान सुन गया ते सिगरेटां फिर भी नहीं छड़दा, सारा कुरान सुन गया ते हुक्का फिर भी नहीं छड़दा। हुण विचों कोई बाबे कहणगे लै हुक्का ते एवें चुक के विच ले आंदा, हुक्का कित्थे लिखिआ कुरान च? हुक्का ते कुरान च है ही नहीं। क्यों भी कुरान च हैगा हुक्का ते नहीं हैगा फिर क्यों पींदे हो? यही तो मैं तुहानूं दसना भी है ही नहीं। जदों है ही नहीं तो पींदे क्यों जे? सच्ची गल है कुरान च है ही नहीं, हुक्का है ही नहीं ते फिर हुक्का पींदे क्यों जे? ते है ही नहीं। सिगरेट कुरान च है ही नहीं, जदों है ही नहीं तो पींदे क्यों जे? अल्लाह अल्लाह है ही नहीं, हुक्का कुरान विच। बोलो जवान ते बोलो, बाबियां तो मुश्किल ही बोलन, बाबियां दी ते फिर पसंदीदा शै है ना, ते बाबे खरे ना ही बोलन। अल्लाह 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 हुक्का है ही नहीं। कहंदे ने एक बाबा ना बार मरब्बे सुता पिया सी ते सुता सुता हुक्का पींदा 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 उवें नींद आ गई तो मैं पासा पलटिया में सौ गया ते सुतियां सुतियां ना आया जनाब कोई डाकू तो ने इत्थे आन के रख दी इत्थे गन ते ओ जनाब डरी जाए बाबा ओ ना फैर मारे उन्हें आख्या केड़ा कर्मा वालिया दस की चाहिए पैसे देवां की देवां जिहड़ी शै चाहिदी है बोल तो बोले भी ना मर गया यार ना फैर मारदा ना बोलदा ते थोड़ी देर बाद उन्हें कलडा जाओ के पीछा मुड़ के वेख्या ते डाकू डूकू कोई नहीं सी हुक्के दी नरी फिर के इत्थे आई पई ओ हुक्के दी नड़ी इत्थे आई पई सी उन्हें आ मेरा तो खून ही सुका दिता बड़े ए चंगी शै कोई नहीं हुक्का चंगी शै अब बाबिओ छड़ दिओ हुक्का अल्लाह पाक साडियां बाबियां नु चिलमां तो बचाए ते साडे मुंडियां नु फिल्मां तो बचाए ओ जी आमीना को मजाल जे बोल जान अल्लाह मौलाना शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह किड्डी सोहनी गल कर ओ कहंदा कमाद लाओ राखी करो कणक लाओ राखी करो मूंजी लाओ राखी करो ते तमाकू पिंड दी परा नुक्कड़ ते गड़ दिओ राखी दी लोड़ कोई नहीं ना इनू खोता खाए ना इनू बकरी खाए ना मझ खाए ना गां खाए सिवाए बंदे तो कोई शै नू खांदी कोई नहीं इहनू जदों भी पसंद करदा बंदा ही करदा है अल्लाह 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 कुरान पढ़ी जाने होगा फिर भी नहीं छड़ दे ओ कुरान पढ़न तो बाद अमल कौन करेगा अमल भी ते करो कुरान पाक उते अमल तो बगैर गल नहीं बनदी अमल तो बगैर गल नहीं बनदी अमल चंगे बनाओ कुरान दे मुताबिक अपने अमल कर लो मेरे नबी दी हदीस दे मुताबिक अपने अमल कर लो अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां तीन काम हो गए चौथा काम ते मेरा सलाम हजरत मोहतरम चौथा काम केड़ा करना है कुरान पढ़ भी लिया कुरान समझ भी लिया कुरान उत्ते अमल भी कर
لیا تے میرا عمل کر کے سارا عمل کول اپنے نہیں رکھنا حکیماں دیاں پڑیاں دی طرح حکیم صاحب مردے مر جان نسخہ کسی نو نہیں دس دے انج نہیں کرنا اگے لوکاں نو دسنا ہے بات کرنا ہے تبلیغ کرنی ہے مثال دے طور تے اج میں ہی تقریر تواڈے کول کر دتی ہے نا تے میں تقریر ختم کر کے چلا جاواں گا گھر تواڈے کول لوگ پوچھن گے ہاں بھی دسو او کل کالے تو مہمان آیا کی دس کے گیا تسی اگوں آکھیا جے بننے ٹھپ گیا او جناب چھوڑے لا گیا تے موچھے پا گیا او پوچھن بیان کی کیتا ہے تسی کہو گے او کوئی پتہ نہیں کی کیتا ہے انجی کہو گے کہو انشاءاللہ اینجی کہو گے نا اینجی نہیں کہنا دسنا ہے وہ دس کے گیا ہے قرآن دے 4 حقوق نے 4 کم کرنے نے 4 کم کرو گے قرآن سدھی راہ بکھائے گا 4 کم کرو گے سدھے جنت وچ جاؤ گے 4 کم کرو گے سدھی آخرت دی راہ پاؤ گے اللہ 4 کم کرو گے نجات پا جاؤ گے آؤ قرآن پاک دے متعلق 4 کم اپنے دل اندر بٹھا لو انشاءاللہ کامیابی میرا تواڈا مقدر بن جائے گی تے ٹک ٹاکیو منڈیو اور فیس بکیو منڈیو تسی سمجھدے جے تسی گلاں کردے جے میں ٹک ٹاک چلانے لگ گیا میں کامیاب ہو گیا میری ویڈیو کو ملین ویوز پڑھنے لگ گئے اب میں کامیاب ہو گیا کئی کامیابی کوئی نہیں کامیابی قرآن نالے یا قرآن والیاں نالے تانوں پتہ نہیں ایڈی بڑی جنگ بھی تانوں جتائیے تے اگے سپا سالارو لگا سی جدے سینے وچ قرآن ہے جو قرآن کا حافظ تھا بڑے بندے پہلے کہنا ہے آوجہ کی کیتا کاریاں کی کیتا اسی تانوں جنگ جتائی اسی آفزہ کی کیتا اسی جناب بیڑیاں نلوئے دے چنے چپائے اسی آفزہ کی کیتا اسی بنیان مرسوز پتہ کیتا اسی کی کیتا اسی جناب صندور جڑا انہاں دا مارکہ انہوں ناکام کیتا اسی آفزہ کیتا یہ تے تازہ ہے اور میں تانوں دساں حافظہ کی کیتا حافظہ ہی سارا کچھ کیتا ہے اللہ میں قربان جاواں آؤ اپنے بچوں نو قرآن دے قاری بناؤ آپ بھی قرآن پڑھن والے بن جاؤ اپنے بچوں نو بھی قرآن پاک دے آفت بنا لو اللہ میں قربان جاواں اللہ قرآن پاک دے نیڑے آ جاؤ اللہ پاک دے دین والا جاؤ آؤ ہن برائیاں تو توبہ کر کے جوانوں گانے چھڑ دیو قرآن پڑھ لگ جاؤ فلماں چھڑ دیو قرآن پڑھ لگ جاؤ آجا خون کر لے توبہ آجا خون کر لے توبہ سچے دل نال بائی آج نہیں تے کل یارا موت ہے سر دی آئی زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا قبراں دے بیچ پینا کر لے کچھ غور بندیا اٹھنی ہے میت تیری ہنجوان دے نال بائی آج نہیں تے کل یارا موت ہے سر دی آئی اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا
جنہ بچیاں قرآن حفظ کیتا ہے اللہ انہاں بچیاں نو اپنے والدین لی صدقہ جاریہ بنائے اپنے والدین دیاں آنکھاں دی ٹھنڈک بنائے اللہ انہاں نو مستقبل دے اچھے عالم بنائے فیوچر دے بہترین قاری بنائے اور اس توڑے پورے پنڈ واسطے اللہ پاک انہاں بچیاں دے ذریعے ہدایت نو عام کر دے دین نو عام کر دے کتاب و سنت نو عام کر دے وآخر دعوانا الحمدللہ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں بول دے تسی آئے کوئی نات کی مزرائے دن کہو سبحان اللہ ہاں تھوڑے دے بولو بھی یار ہیں اور پینڈ دے بندے دے بڑے تگڑے بندے دودھ پینے جناب تے گوڑ کھانے تے شکران کھانیاں چینیاں شہری دے بچارے شوار میں دی ساری صاحب کتاب ہوتا ہے تے تسی دے جٹکے بندے درہ گاڑی کے کہو سبحان اللہ اللہ سونے محمد ورگا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں اور جگتے باہر آیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا سونا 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 ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا آونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں اور روندے غسامن والا اجڑے بسامن والا دائی کلمہ دیو پاک جگامن والا رب نو منامن والا سونا رب نو منامن والا رب نو منامن والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڑھیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم اللہ ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گرام در اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلہ دے دکھ دور فرما اللہ جو بہنا بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنہ بچیاں نے قرآن پاک میں حفظ کیتا اللہ انہوں نے اپنے والدین لی صدقہ جاریہ بنا والدین دیاں آنکھاں دی ٹھنڈک بنا اللہ فیوچر دے بہترین عالم بنا اللہ ایسے پینڈ نو انہاں دے علم تو بہرہ بر فرما میرے مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین